ہے فخر ہمیں نام پہ تیرے۔ السلام علیکم دوستو، میں اپنے تمام دوستوں میں یوٹیوب چینل خوش آمدید کہتا ہوں۔ تو دوستو اج دی ویڈیو جناب جیڑی ساڈی ہے نا، اسی جناب مرین پا روٹر ویٹر تے اے تسی جڑا کچھ نہیں کچھ حالات ویکھ سکنے ہو، اے بہت مندو کھے ہوئی پئی تے اے بڑا خوبصورت موسم ہوا پیا ساڈے گاؤں وچ، اے تسی ویکھ سکنے ہو جناب بڑا خوبصورت ماحول بنا پیا ہے تے اے جناب اتھے تسانوں وکھانے ہاں، اے تسی ویکھو جناب سورج بھی تسانوں وکھانے ہاں تے اے بھی ہن لینڈنگ ہویا پیا تے غروب ہونے والا تے اے تسی ہے فخر ہمیں نام پہ تیرے سردار۔ تے اے جناب ہن تسی ویکھ سکنے ہو، اے جناب گڈی آنی پئی ہے تے اے تے حالات چل رہے ہیں جناب کھیش تسی ویکھ سکنے ہو تے اے جناب میں تسانوں دکھا رہا ہاں تسی حالات جناب ویکھ سکنے ہو تے اے جناب ساڈے گاؤں وچ موسم بڑا خوبصورت ہوا پیا تے ساڈے چاچے ری لگے پئے ہیں روٹر ویٹر مرے نہیں پائے ہیں تے بڑی کھیش ہوئی پئی تے اج دی ویڈیو جناب ساڈی یہ کچھ ہی ہے تے اللہ حافظ۔